نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله قرة عين بك يا رسول الله صلى الله عليه وآله وسلم. لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرن دی توفیق عطا فرمائے. پیغام قرآن و سنت فقہ تصوف نو دنیا دے ہر انسان تک پہنچاؤن اور ان دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے. قرآن سے اسلام نو غلبہ عطا فرمائے. کافراں منافقاں دجالیاں اسلام دشمن قوتاں دے غلیظ منصوبے ناکام فرمائے. دوام قلبی ذکر و حضور دا کمال عطا فرمائے. ہر لمحہ اپنی صحبت چ رہن والا تابت قلباً اپنی سونی پاک ذات ڈبا رہنے والا بندہ بنائے. غزوہ ہند سے سب کچھ قربان کرن اور عمل نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے. اسلام پاکستان پاک فوج اور عالم اسلام دی حفاظت فرمائے. بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا پہلا کرنے والا بے غرض پہلا کرنے والا بندہ بنائے. ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائے. ساڑے دلوں دیاں نیک جائز شہری مراداں پوریاں فرمائے. قابل صد احترام موضوع سامعین آج دے درس تصوف دا موضوع اولیاء اللہ. اور آج انہاں اللہ والے وچوں بہت بڑے اللہ والے خواجہ خواجگان شہنشاہ اندر ولی حضرت خواجہ معین چشتی رحمت تعلیمات دے بارے کچھ عرض کریں گے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. قبل سادت رام موضوع سامن قرآن کریم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی میں تلاوت کرنا تو انہوں سنن دا شرف حاصل ہے. اندی رب سنے فرمایا یاد رکھو اس کوئی شک نہیں میرے دوستان نہ کوئی خوف ہوئے گا نہ وہ غمگین ہون گے. اس آیت پاک چ اللہ سنے نے اپنے دوستان دی شان بیان کیتی ہے کہ میرے دوست میں انہوں دا دوست ہاں اس لیے کہ انہوں نے میرے دلوں دوستی لائی اور میں نہ یاری لاؤن دا پھر حق ادا کیتا. کشتیاں پھوک کے ناقابل واپسی ارادے نال میری طرف آئے. تمام شیطانی نفسانی گمراہ جہنمی فرقے 72 فرقے فرقیاں ٹولیاں اور 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں دے شیطانی پروگراماں چوں نکل کے قلباً اداں نکلے کہ کوشش بھی کرنے دا خیال نہیں آتا. فنا نیسی جمعیت دا کمال حاصل کیتا ہے لوکاں. یہ سب تو منہ موڑ کے قلباً اور قلباً قرآن و سنت دی روح دے مطابق عمل کر کے میری بارگاہ تے کنا لوکاں رسائی حاصل کیتی. تے میں انہاں دی صدق سچائی دیکھی تے پھر انہوں اپنے دیدار دی نعمت عظمیٰ دولت کبریٰ بخشی. اے میرے دوست ہے جنہاں نہ دنیا کو خوف ہے نہ آخرت کسی طرح دا کوئی غم ہوئے گا. انہاں اللہ والے وچوں ہیں بہت بڑے اللہ والے حضرت خواجہ معین چشتی رحمت اللہ علیہ ہوئے ہیں. حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دلیل العارفین دے اندر لکھ دے رہے کہ میں مولانا بہاؤالدین شیخ احد کرمانی اور دیگر درویش اپنے پیر و مرشد حضرت خواجہ معین الدین چشتی رحمت اللہ دی خدمت اقدس حاضر ہوئے انہوں نے قدم بوسی کی تھی تے آپ
रहमतुल्लाह अलैह ने अपनी ज़ुबान मुबारक जो फरमाया कि क़यामत दे दिन आमन्ना व सदकना आशिकां नूं सादक मुहिब बना देणगे। यानी क़यामत दे दिन आशिकां नूं सिदक जिहड़ा ये आशिक बना देगा। और अगर ये सवाल किया जाए कि इन्हां आशिकां दे विच कोई आशिक इश्क दा दावा तो करे लेकिन सादको साबित ना होवे तो शर्मिंदा होएगा और अपना मुंह आशिकां नूं नहीं दिखा सकेगा। फिर आवाज़ आएगी कि ये आशिक सादक नहीं है, इन्हूं आशिकां तो अलग कर दो। फिर अपनी ज़ुबान मुबारक च फरमाया कि अहले इश्क वो लोग ने जिहड़े सिर्फ दोस्त दी गल सुनते ने। हदीस पाक दे अंदर है आशिकां दा दिल सिर्फ अल्लाह सोहणे दी गल सुनदा है। फिर अपनी ज़ुबान मुबारक च इरशाद फरमाया कि जदों साहिब इश्क मर जाता है तो उन्हें जल्दी बख्श दिता जाता है। फिर इरशाद फरमाया कि एक दरवेश नूं जंगल देखिया को मरिया पिया सगा लेकिन हस रहा सगा। तो उन्होंने पूछा कि तू तो मर गया क्यों हसदा है? उन्हें अगे आख्या कि आशिक खुदा इदां दे हुंदे ने। फिर अपनी ज़ुबान मुबारक च फरमाया कि दिल वो है जिहड़ा अपने हाल तो फानी होवे और मुशाहिदा दोस्त दे विच बाकी होवे। अल्लाह सोहणे उहदे अमाल ते अल्लाह सोहना उहनूं उहदे अमाल दे उत्ते गालिब होवे और उन्होंने अपने आप दे उत्ते कुछ भी इतबार ना होवे, इख्तियार ना होवे और अर्श तक उन्होंने करार ना होवे। फिर फरमाया कि एक रोज़ हज़रत मालिक बिन दिनार रहमतुल्लाह को पूछा गया कि अल्लाह के दोस्तों की खिदमत करना किदां दा है? आपने फरमाया जिहड़ा शख्स अल्लाह सोहणे दी दोस्तों की खिदमत करता है वो ज़रूर वासिले इल्लाह हो जाता है। फिर फरमाया कि रावे बसरी रहमतुल्लाह अलैह को पूछा गया कि सब तो आला अमल केड़ा है? उन्होंने फरमाया कि अपने औकात नूं याद इलाही बसर करना। तो जिहड़ा शख्स बुजुर्गी का दावा करे और उहदे च मुराद ना पाई जाए तो समझो झूठा है। दावा इश्क दे विच मर्द वो शख्स है जिहड़ा अपनी मुरादात तो निकल जाए, यानी उसकी कोई मर्जी ना रहे, सिर तो पैरों तक मर्जी मौला बन जाए और मुरादे हक इख्तियार करे। इस वक्त तो अल्लाह सोहणे दा दोस्त कहलाने का मुस्तहिक है। अगर इस वक्त अल्लाह सोहना उन्होंने दोस्त कहे तो बंदगी का जवाब कहे। इस वास्ते कि अहले इश्क का ना हुंदा ना रस्म ना जवाब। अल्लाहु अकबर कबीरा। फिर फरमाया कि मेरे पीरो मुर्शिद हज़रत ख्वाजा उस्मान हारूनी रहमतुल्लाह अलैह दी ज़ुबान मुबारक च मैं सुनिया कि अहले इश्क दोस्त तो सुआ गैर की तरफ तवज्जो नहीं करते। इस वास्ते कि जिहड़ा बगैर दोस्त दे खुश हुंदा उन्होंने हर किस्म का अंदोह और गम लाहक हुंदा है। ते जिन्होंने दोस्त की खिदमत दे नाल उनस नहीं उन्होंने सब तो वहशत आती है। जिहड़ा दोस्त दिल नहीं लाउंदा वो हेच दर हेच है। फिर अपनी ज़ुबान मुबारक चों ख्वाजा साहब इरशाद फरमाया कि आरफ वो शख्स हुंदा है जिहड़ा सुबह उठे तो रात की बाबत उन्होंने कुछ याद ना होवे। अल्लाहु अकबर कबीर। हज़रत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती रहमतुल्लाह अलैह आप दीदा हो गए और ज़ुबान मुबारक इरशाद फरमाया कि गाफिल इस सफ़र के वास्ते तोशा तैयार करो जिहड़ा तुहानूं दरपेश है यानी मौत। फिर फरमाया कि अहले इश्क दा वो ग्रोह है कि इन्हां दे और अल्लाह दरमियान कोई हिजाब नहीं हुंदा। फिर इरशाद फरमाया कि इश्क दे विच आरफ वो शख्स है जिन्हों कोई शै अजीब मालूम ना होवे, क्योंकि तस्लीम दावा सिर्फ एक चीज़ दे विच नहीं हुंदा
جبکہ ہاتھ سے دیا جا چکے۔ پھر ارشاد فرمایا کہ سب تو عمدہ وقت وہ ہے کہ جو دل وچ غیر دا وسوسہ اور خیال نہ ہوئے، اور لوکاں تو رہائی حاصل ہوئے۔ پھر فرمایا کہ جنہوں عشق دی نعمت دیتی گئی ہے انہوں فقر و وحشت بھی دتا جاندہ ہے تاکہ وہ دنیا دے اتے فریفتہ نہ ہو جائے۔ پھر ارشاد فرمایا کہ عارف کہیں دے کہ یقین بے مزلہ نور دیا جیدنا انسان منور ہوندہ ہے، پھر وہ عاشقوں اور متقیاں دے درجے نو پہنچ جاندہ ہے۔ پھر آپ نے اپنی زبان مبارک سے ارشاد فرمایا کہ آدمیاں دی اصل پانی اور خاک ہے، جیدے ہوتے پانی غالب ہے، اگر وہ لطیف ہو ریاضت دے نال جمال دے دیکھنے وچ خود پسندی تو کم لوے تو مقصود حاصل نہیں کر سکتا، تو جیدے تے خاک غالب ہے تو سختی دے وقت وہ نیک پایا جاندہ ہے تاکہ کسے کم دے لائق ہو سکے۔ آج دی تعلیمات حضرت خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ تعلیمات دا مختصر خلاصہ ہے کہ سانو چاہیے اپنے دل نو ماسوا اللہ دی لاشاں تو خالی کریے کہ دل وچ خیال خلق دا ذرہ بھی نہ رہے، اور اللہ سونے نو پہچانے جویں کہ پہچاننے دا حق ہے، کیونکہ معرفت الہی فرض ہے ہر انسان تے، اور جو کچھ بھی ظاہر و باطن جو دیکھے ہوتے حیران نہ ہوئے، کیونکہ جو کچھ ہو رہا اللہ طرفوں ہے۔ تو سچے عاشقوں نہ صبح شام دی فکر ہوئے نہ شام ویلے صبح دی فکر ہوئے، تو سچے عاشق مولا اللہ سونے تو علاوہ غیر دی طرف توجہ ہی نہیں کرتے، اور اللہ سونے تو علاوہ انہوں دی کوئی ہور مراد ہوندی ہی نہیں، تو دن رات اللہ سونے دی بندگی دے وچ لگے رہندے رہے۔ سچا عاشق کدے بھی غیر دی طرف متوجہ نہیں ہوندا ہے گا، تے سچا عاشق مولا صرف اللہ سونے دی گل سندا ہے، مندا تے عمل کردا ہے، یعنی سر تو پیروں تک مرضی مولا بن جاندا، عمل قرآن و سنت بن جاندا، تے شیطانی پروگراماں تو کل ہی الگ ہوندا ہے۔ تے سچا عاشق وہی ہے جڑا مرضی مولا بن جائے، عمل قرآن و سنت بن جائے، اتباع رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جو فنا ہوئے، تے ماسوا اللہ نو قلباً بھول جائے ہمیشہ لئی۔ سوائے اللہ تو کسے تے بھی اعتبار و بھروسہ نہ کرے، صرف اور صرف اللہ سن تے توکل کرے، کدے بھی غیر دا سوالی نہ ہوئے، کیونکہ سچے عشاقان مولا دے پیر نہیں ہوندے جڑے طالبان دنیا دروازے طرف جان، وہ ذہن ہی نہیں ہوندا جہدے وچ ماسوا اللہ دا خیال آوے، وہ ہاتھی نہیں ہوندے جڑے ماسوا اللہ دی طرف اٹھن، وہ سر تو پیروں تک رضائے مولا ہوندے نے، حق الیقین ہوندے نے، فنا فی الذکر ہوندے نے، سلطان الاذکار ہوندے نے، فنا فی اللہ ہوندے نے، خدا مست ہوندے نے، جہدے بارے ڈاکٹر علامہ اقبال فرماندے درویش خدا مست، شرقی ہے نہ غربی، گر میرا دلی نہ صفا نہ سمرقند۔ یہ اللہ والے نے، اگر اسی بھی چاہنے کہ جماعت اولیاء جو داخل ہوئی ہے تو سانوں بھی چاہیے سچی توبہ کریے، نفس شیطان دنیا دے پجاریاں جو تمام شیطانی نصاباں پروگراماں چوں نکلی ہے، قلباً ایداں نکلی ہے، کوشش بھی کریے تے انہاں دا خیال نہ ہوئے، تے اپنے دل نو ماسوا اللہ دیاں لاشاں، قدورتاں، غلاظتاں، گندگیاں، طلباں، رغبتاں، محبتاں، ظلمتاں تو خالی کر کے
سچے اولیاء اللہ، سچے علماء مشائخ، صحیح العقیدہ، ظاہری بات نہیں، علوم نبوت وارث، حزب اللہ دے مجاہد، مردہ نفس زندہ دل متقی، سرفروش بت شکن علماء مشاہد خدمت حاضر ہوئی ہے۔ خوش قسمت اور شخص جنہوں نے انہاں سچے علماء مشائخ دی زیارت، صحبت اور خدمت دا موقع ملے، کیونکہ حضور غوث پاک غوث اعظم حضرت شیخ عبد القادر جیلانی بغدادی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ سانو چاہیے نا اللہ والے دے پیراں دی زمین بن جائیے۔ انہاں سچے علماء مشائخ دی صحبت مولا دی نعمت حاصل کریے، انہاں کو توحیدی نقاسی نوری فیض حاصل کریے۔ قرآن و سنت فقہ تصوف دا ضروری علم انہاں کو حاصل کریے، پھر دی روح دے مطابق تے عمل کریے، اپنے پیر و مرشد کے اسم اعظم دا ذکر قلبی حاصل کریے، اپنے اندر انہاں کو نوری جاگ لوائیے، الف اللہ چمبے دی بوٹی لوائیے، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے اندر القاء کروائیے، انہوں ایکسپٹ کر لیے، انسٹال کر لیے اپنے اندر، کیونکہ یہ وہ سافٹ ویئر ہے جڑا انسان نو راہ مولا دا مسافر بناوندا۔ تے جب تک توحیدی محمدی نور نسبت انسان دے تحت شعور اور لا شعور سے نہیں اتردا، یعنی سب کانشیس مائنڈ اور ان کانشیس مائنڈ دے اندر نہیں اتردا اور جذب نہیں ہوندا، اس وقت تک انسان دی لین سیدھی نہیں ہوندی۔ تے سانو چاہیے اپنے پیر و مرشد دی زیر نگرانی مصنون ریاضت و مجاہدات مراقبات اور اسما کے قرب و ولایت کریے، کیونکہ ولایت دا بوا کھلا، نبوت دا بند ہو چکا۔ ساڈے پیارے نبی آخری نبی ہے، قرآن کریم اللہ سن دی آخری زندہ کتاب ہے تمام جنہ انسانہ واسطے ہمیشہ لئی، اور قرآن کریم واحد ہدایت دا، نجات دا، کامیابیاں، برکتاں، خیراں، فلاواں اور روئی دا نسخہ کیمی ہے۔ ایسے واسطے ڈاکٹر علامہ اقبال فرمایا سی قرآن میں ہو ہوتا دینا مرد مسلمان، اللہ کر تجھ کو عطا جدت کردہ، وہ زمانے میں معزز سے مسلمان ہو کر اور تم خار ہوئے تارک قرآن ہو کر۔ سانو چاہیے عمل قرآن و سنت نہ دوام قلبی ذکر حضور نہ اپنے اندر نو نورانی کریے، تاکہ ساڑھے آسے بادن دا بوا کھلے، ظاہری حواس معطل کریے تاکہ باطنی بیدار ہون، پھر روح باطن سے پرواز کردے ہیں، باطنی دنیا دے نظارے کرے اور کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے حاضری دا شرف حاصل کرے، پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ حضوری خدا جا کے دیدار مولا دی نعمت حاصل کرے، جڑا ساری زندگی دا مقصد ہے۔ قرآن کریم جی رب سنے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے رب سنے جنہوں نے عشق کر دینے، ففروا للہ، دوڑو اللہ طرف۔ سورہ نساء رب سنے فرمایا جڑے اللہ سنے دے دیدار دی تمنا آرزو رکھ دے نے، انہوں نے اللہ سنے دا دیدار ضرور ہوئے گا، جڑے دنیا چنے آخرت وچ بھی انہیں ہون گے۔ الی ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے، اللہ دی بارگاہ تک رسائی انسان دی فطرت، اللہ سونا انسان دی حقیقت ہے۔ اللہ سونا دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونا اس بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات دا صدقہ ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرما، کیونکہ اس دا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان تبت نسودی توفیق عطا فرما، اپنی دائمی تجلی حضوری اور دیدار عطا فرما۔ اللہ نبی وارث اللہ بس باقی حفظ وما علینا الا البلاغ۔